قربانی وچ لکیا اے رب دا پیار، رب دا پیار، ہر قطرہ خون لکھے نیکی دا اقرار، نیکی دا اقرار۔ تسی کدے سوچیا ہے کہ عید الاضحیٰ صرف گوشت کھان والی عید نہیں، بلکہ اے تہوار کروڑاں غریباں دے رزق دا وسیلہ بندا ہے۔ عید قربانی نال کیویں ملک دی معیشت ہل جاندی ہے، اے گل سن کے تہاڈی عقل حیران رہ جائے گی۔ عید الاضحیٰ دے موقع تے اندازے دے مطابق 4 خرب روپیاں تو ود دا مویشی منڈی دا کاروبار ہوندا ہے۔ صرف کسائی لوگ تقریباً 23 ارب روپے مزدوری دی شکل وچ کما لیندے نے۔ چارے دا کاروبار بھی تقریباً 3 ارب روپے تو ود ہوندا ہے۔ اے دنیا دا سب تو وڈا تہوار ہے، اے دنیا دا سب تو وڈا تہوار ہے، جتھے صرف عبادت نہیں، جتھے صرف عبادت نہیں بلکہ اربوں روپیاں دی معیشت حرکت وچ آ جاندی ہے۔ غریباں نوں مزدوری ملدی ہے، کساناں دا چارہ وک جاندا ہے، دیہاتی لوکاں نوں اپنے جانوراں دے ودیا ریٹ ملدے نے۔ اربوں روپے دی مالیت دے جانور ٹرکاں وچ لے آ کے شہر لے آئے جاندے نے۔ اس کاروبار دے وچ سینکڑیاں لوگ کما لیندے نے۔ عید دے بعد غریباں نوں مہنگا گوشت مفت ملدا ہے، کھلاں کئی 100 ارب روپے وچ وکدیاں نے۔ چمڑے دیاں فیکٹریاں دے وچ کم ہوندا ہے تے انہاں فیکٹریاں دے ورکرز نوں وی رزق ملدا ہے۔ انہاں سارے لوکاں نے جڑا پیسہ کمایا او پھر اپنے اپنے گھراں دے خرچ لئی خرچ کردے نے۔ اس طرح اے پیسہ دوبارہ مارکیٹ وچ آ جاندا ہے تے اسی طرح دوبارہ پھر نواں کاروبار شروع ہو جاندا ہے۔ اس عید دے نال ملک دی معیشت دے اندر ایک ایہو جا پہیا گھم جاندا ہے، ایک ایہو جا پہیا گھم جاندا ہے جن دے نال ہر طبقہ خاص طور تے غریب طبقہ مستفید ہوندا ہے۔ اے قربانی صرف گوشت کھلان والی گل نہیں، بلکہ غریباں لئی پورے سال دا روزگار پیدا کرن والا رب دا نظام ہے۔ دنیا دا کوئی بھی ملک جے کدی ارب پتی لوکاں دے کولوں ٹیکس لے کے غریباں دے وچ پیسہ بانٹنا شروع کر دے، پھر بھی انہاں نوں اونا فائدہ نہیں ہوئے گا جتنا قربانی کرن دے نال اللہ دا ایک حکم منن دے نال ایک مسلمان ملک نوں فائدہ ہوندا ہے۔ اللہ نے فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، فرمایا اے لوگو تسی میری کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ اللہ تیرا شکر ہے، یا اللہ تیرا شکر ہے تو سانو اپنے آخری نبی دی امت دے وچوں پیدا فرمایا۔ قربانی سچی اطاعت دی پہچان ہر وار وچ وسدا ہے۔